جی آپ آغاز کریں۔ جی روشن خیالی ہے فطرت مڈی تائیں ہر حال لکھدا ہاں شالا تخیل میرے دا چمکے ستارہ صحابہ دے خیال لکھدا ہاں اور کدی صداقت نو پڑھ کے سنہری تحقیق لکھدا ہاں کدی صداقت نو پڑھ کے سنہری تحقیق لکھدا ہاں نبوت دے سرسری اشارے جو سمجھے او نظر دقیق لکھدا ہاں ہر مشکل سامے جو ڈھال بنیا ہے میں سچا رفیق لکھدا ہاں جے کفر کرے سوال میرا جے نبی جواب وچ فقط صدیق لکھدا ہاں جے کفر کرے سوال میرا جے نبی جواب وچ فقط صدیق لکھدا ہاں میں صداقت دا ہاں طالب تائیں سچ دی مثال لکھدا ہاں شالا تخیل میرے دا چمکے ستارہ صحابہ دے خیال لکھدا ہاں اور کدی عدالت نو پڑھ کے عدل دی کتاب لکھدا ہاں تے پاک نبی دی منگی دعا دا مہک جواب لکھدا ہاں جے دی آمد تے ڈاڈا تھم گیا کفر دا ہر نواب لکھدا ہاں گر تخیل وچ آوے شیطانی وسوسہ فوراً ابن خطاب لکھدا ہاں گر تخیل وچ آوے شیطانی وسوسہ فوراً ابن خطاب لکھدا ہاں کیوں میں عمر دا ہاں دیوانہ میں عمر دا ہاں دیوانہ تائیں عدل دے نال لکھدا ہاں شالا تخیل میرے دا چمکے ستارہ صحابہ دے خیال لکھدا ہاں اور کدی سخاوت نو پڑھ کے سخی دی داستان لکھدا ہاں کدی سخاوت نو پڑھ کے سخی دی داستان لکھدا ہاں نبوت دی خاطر خرید کنواں او عظیم انسان لکھدا ہاں اور کرن چرچے ملائک سما تے مقدس منور ذیشان لکھدا ہاں کرے جدا خود نبوت حیا سائیں دا دل بر عثمان لکھدا ہاں کرے جدا خود نبوت حیا سائیں دا دل بر عثمان لکھدا ہاں سمجھ کے حیا نو او دے حجت سمجھ کے حیا او دے نو حجت کفر نو سوال لکھدا ہاں شالا تخیل میرے دا چمکے ستارہ صحابہ دے خیال لکھدا ہاں اور کدی شجاعت نو پڑھ کے ایک بہادر تے جلی لکھدا ہاں کدی شجاعت نو پڑھ کے بہادر تے جلی لکھدا ہاں حسنین دا بابا نالے پھولتے کلی لکھدا ہاں معطر چہرہ ولایت دی خوشبو یعنی حق دا ولی لکھدا ہاں میرا جنون ود ویندا ہے جدو خیبر دفاتے علی لکھدا ہاں میرا جنون ود ویندا ہے جدو خیبر دفاتے علی لکھدا ہاں کالیاں دی سازش مٹاون دے لئی علی دے اقوال لکھدا ہاں شالا تخیل میرے چمکے ستارہ صحابہ دے خیال لکھدا ہاں اور کدی نسبت نو پڑھ کے نسبت دا معیار لکھدا ہاں نبوت دا گھر بار لکھدا ہاں حسنین دے نال پیار لکھدا ہاں فخر شام تے ناز آندا ہے معاویہ حبدار لکھدا ہاں میرے قلم دی خیرات ویکھو نبی دے یار لکھدا ہاں میرے قلم دی خیرات ویکھو نبی دے یار لکھدا ہاں پرواز اول تو آخر تائیں سب نو با کمال لکھدا ہاں شالا تخیل میرے دا چمکے ستارہ صحابہ دے خیال لکھدا ہاں اور عمر بھائی بڑی ڈاڈی فرمائش میں آئیے دوستاں دی حضرت عمر دے شان تے ایک شعر اس کے بعد اجازت کہ تیر بہدف تعویز دسائیں در